وفاقی کابینہ دا اجلاس ختم، پی ٹی I تے پابندی دا معاملہ زیر غور نہیں آیا۔ وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس ہویا، جیہدے چ اہم معاملات تے غور کیتا گیا۔ ذرائع دے مطابق کابینہ نے دوست ممالک دے کاروباری افراد تے شہریاں نوں ویزا فری انٹری دی منظوری دے دتی۔ وزارت داخلہ نوں سمری تے 126 ممالک دے باشنداں نوں ویزا فری انٹری دی منظوری دتی گئی۔ ایہناں ممالک دے لئی ڈیجیٹل ویزا دین دی منظوری دتی گئی۔ ذرائع دا دسنا ہے کہ اجلاس وچ ایس ای سی پی ایکٹ 1997 دے تحت خصوصی عدالتاں دے قیام، نجکاری کمیشن دے بورڈ دے اراکین دی تعداد وچ اضافے تے متروکہ وقف املاک بورڈ دے چیئرمین دی تعیناتی دی منظوری دتی گئی، جدکہ کابینہ پاکستان تے ڈنمارک دے درمیان ایم او you تے دستخط دی منظوری وی دے دتی گئی۔ آئی پی پیز توں ہتھ جوڑ کے کہوو کہ ساڈے توں غلطی ہو گئی، معاہدے ختم کرو، مصطفیٰ کمال۔ اسلام آباد وچ نیپرا ہیڈ کوارٹرز دے سامنے میڈیا نال گفتگو کردے ہوئے رہنما ایم کیو ایم پاکستان مصطفیٰ کمال دا کہنا سی کہ دوست ممالک توں ہتھ جوڑ کے کہو کہ کپیسٹی پیمنٹس دی شقاں ختم کیتیاں جان، مقامی 70% آئی پیز توں ہتھ جوڑ کے کہو کہ غلطی ہو گئی، معاہدے ختم کیتے جان، پاکستان وچ ضرورت توں زیادہ بجلی موجود ہے۔ مصطفیٰ کمال دا مزید کہنا سی کہ ساڈے کول زیادہ بجلی بنان دی صلاحیت موجود ہے۔ پاکستان وچ 17 گھنٹے دی لوڈ شیڈنگ کیتی جا رہی ہے۔ دیہی علاقیاں وچ وی 4-4 دن دی بجلی نہیں آندی۔ بجلی دی لوڈ شیڈنگ دے باوجود بہت زیادہ بل آ رہے نیں۔ ایہہ حالات ہو گئے نیں کہ وڈے بھائی نے چھوٹے بھائی نوں بجلی دے بل تے کیویں پیسے منگن تے قتل کر دتا۔ اسلام آباد ہائی کورٹ الیکشن ترمیمی ایکٹ دے خلاف درخواست تے لارجر بینچ تشکیل دین دا عندیہ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس عامر فاروق نے الیکشن ترمیمی ایکٹ دے خلاف پی ٹی I رہنما علی بخاری دی درخواست تے سماعت کیتی، جیہدے چ عدالت نے الیکشن ترمیمی ایکٹ دے خلاف درخواست تے لارجر بینچ تشکیل دین دا عندیہ دیندے ہوئے اٹارنی جنرل نوں نوٹس جاری کر کے معاونت لئی طلب کر لتا۔ عدالت عالیہ دی جانب توں وزارت قانون تے الیکشن کمیشن نوں وی نوٹس جاری کر دتے۔ ایس حوالے توں 10 روزے جواب طلب کر لتا گیا۔ میرے خلاف جی ایچ کیو تے احتجاج لئی اکسان دا بیان کیتا گیا ہے۔ عمران خان۔ سماجی رابطے دی ویب سائٹ ٹویٹر تے جاری بیان وچ عمران خان دا کہنا سی کہ پرسوں میڈیا دے مخصوص ایجنڈے دے تحت بیانیہ بنایا گیا کہ میں عوام نوں جی ایچ کیو جا کے احتجاج تے اکسایا، جدکہ حقیقت ایہہ ہے کہ تحریک انصاف دی تقریباً تن دہائی تے محیط تاریخ تے پرتشدد احتجاج دی کوئی مثال نہیں ملدی۔ گزشتہ 2.5 سال دے دوران تحریک انصاف دے خلاف بدترین ہتھکنڈے استعمال کر کے تشدد تے اکسایا گیا۔ نومبر 2022 چ میرے تے قاتلانہ حملہ ہویا تے میری مرضی دی ایف I R کٹن توں وی انکار کیتا گیا۔ ایہناں نے مزید کہیا ہے کہ ایس توں بعد دو مرتبہ میری رہائش گاہ تے عسکری ادارے نے حملہ کیتا۔ اک مرتبہ میری پیشی دے موقع تے مینوں قتل کرن دا باقاعدہ منصوبہ بنا کے سادہ لباس وچ لوگاں نوں چھوڑا گیا۔ صرف ایہی نہیں، 9 مئی نوں عوام نوں انتشار دلان لئی اک سابق وزیر اعظم تے پاکستان دی سب توں وڈی تے مقبول سیاسی جماعت دے سربراہ نوں جس ہتک آمیز انداز وچ اغوا کیتا گیا، اوہ وی کسے وڈے حادثے دا سانحہ بن سکدا سی، لیکن تحریک انصاف دے کارکنان دی سیاسی تربیت تے تشدد دا کوئی عنصر شامل نہیں۔ تحریک انصاف سیاسی، آئینی اور قانونی جدوجہد تے یقین رکھدی ہے۔